بسم اللہ الرحمن الرحیم آہا امین آصف امدانی اے بکھرواہ دا بڑا سوہنا لکھاری ہا، سوہنا شاعر ہا۔ نین نراسے دی کتاب چھپی ودی ہے، اینا پوتر جوانی فوت تھیا وی شاعرہ ان دی کتاب یاداں چھپی ودی ہے۔ کٹھے مشاعرے پڑھدے رہ گیوں، کھلویندا ہا، لوگاں کنے داد کھندا ہا، لوگاں دا پریشانیاں دور کریندا ہا۔ بھیڈ ہوئے ہا، بھاویں روٹی ہوئے ہا، بھاویں ساگ ہوئے ہا، بھاویں جیری حکومت ہوئے ہا، اون دور دی حکومت اور ان دے مخالفین کو کھلوائی رکھدا، ان دے خلاف انہیں جا نظماں مشہور ہن۔ اویں سنجیدہ شاعری بھی کریندا ہا۔ بہرحال جے سوہنے قلمکار اساں تو ویندے پئین، قربان وچھوڑا دے گئے، ایویں چند جہاڑیاں وچ ایویں موت ولہیٹے چا، ماسی چلی گئی، چاچا نبی بس چلیا گئے، قادر بس چلیا گئے، ایویں کہندا ذکر کروں، کہندا نا گنوں۔ امین اللہ دا بخش ہوئی تو تیجاں ویڈیوز جہاں فیس بک تے کھڑین لوگوں کھلوینجاں راسن، بٹاں بنوینجاں راسن۔ تیری کتاب نین نراسے سدا زندہ راسی، یونیورسٹیاں کالجاں پڑھی دی پئی ہے، جو تے کام ہی تھیندا پئے۔ کو زمانہ پڑسی تے کو یاد کرے سی، جیویں پیا اللہ تے کو بخشے۔ چینل سبسکرائب کر گنو تورا نیاز مند دلبر مولائی ایک زمانے کنے عرصے کنے تورا علمی ادبی قلمی خدمت کریندا پئے تاکہ اپنے علاقے دی ادب ثقافت محفوظ رہوے۔